کہ ایہہ جیہڑی چیز ڈیکوڈ نہیں ہو جا سکدی، جنہاں نوں نہیں پڑھیا جا سکدا، تے اوہناں لئی مختلف کیوریاں اور مختلف کلیم آلریڈی موجود ہوندے نیں۔ ایویں ہو سکدا اے کہ پنجابی ایس فارم چ، جیویں کہ اسیں یا تسیں اج کل پنجابی بولدے او، تے کی پتا ایس چ پرانی فارم چ ایہہ پنجابی موجود ہووے۔ کہ ایہہ زباناں بتدریج ودھدیاں یا گھٹدیاں رہندیاں نیں، ایہناں چ نویں یا پرانے لفظ آؤندے رہندے نیں، ایہناں چ پرانے یا نویں لفظ نکلدے آندے جاندے نیں۔ البتہ اسیں جیہڑی وی تاریخ پڑھیے، جیہڑی وی تاریخ نوں منیے، اوہدے چ ایہہ گل تے کنفرم اے کہ پنجابی گھٹو گھٹ 1000 سال پرانی۔ تے سانوں ساریاں نوں 1000 سال پرانی بولی یا زبان تے سانوں فخر ہونا چاہیدا۔ تے کدی وی پنجابی نوں تساں تے میں برا نہیں سمجھنا۔ ایہنوں اپنے عمر دے نال نال اگے لے کے ودھو اور ایہنوں اولڈ لینگویج نہیں سمجھنا۔ تے اگلی ویڈیو میں ایسے گل تے بناواں گا کہ پنجابی واقعی اک بدتمیز زبان اے تے کی ایہنوں بولن والے سارے ان پڑھ، جاہل یا بدتمیز ہوندے نیں؟ ایہہ